کہ 5 دسمبر جیڑا کہ کرسمس دے طور تے منایا ویندا ہے، عیسائی منیندے ہوندے، انہاں دا چونکہ نظریہ ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے ہیں اور اس تاریخ نو عیسیٰ علیہ السلام پیدا ہوئے، یعنی کہ اس تاریخ نو اللہ دا بیٹا پیدا ہویا۔ تو غیر مسلم جیڑا ہوندا ہے، تمہارے معاشرے کوئی بھی غیر مسلم کافر راندا پہ ہے، اگر کوئی ہندو ہے، سکھ ہے، یہودی ہے، عیسائی ہے، تو دنیاوی حساب نال اس دے دکھ سکھ دے وچ بطور انسانیت دے شریک ہونا، اس دے دکھ دے وچ بطور انسان ہون دے اس دی امداد کرنا، اس دی اسلام درس دیندا ہے کہ تساں بہترین مذہب نو منن والے ہو تو بہترین انسان بن کے بھی دکھواؤ دنیا دے اندر اور معاشرے دے اندر۔ لیکن جیرلے گل آ ونجے غیر مذہب دے عبادات والے معاملے دی، تو اتھے یہ وقت اسلام نے سختی نال منع کیتا ہے کہ وقت اتھے انہاں دے عبادات والے معاملے دے اندر تساں قطعاً شرکت نہ کر سکدے۔ یہ ہن جیڑی عید ہوندی ہے عیسائیاں دی، یہ انہاں دا مذہبی معاملہ ہے۔ کسی بھی مذہب دا جیڑا معاملہ ہو سی اسلام تو علاوہ دا، اس دے وچ مسلمان نو مداخلت دی قطعاً اجازت کوئی نہیں۔ وہ اپنے اگر مذہب منے انہاں دا اپنا مذہب ہے، وہ اگر اسلام نو نہیں منے دے تو زبردستی کسی نو اسلام تے نہیں آندا بن سکدا، لیکن ایک مسلمان نو انہاں دے مذہبی معاملے دے وچ شرکت دی بھی قطعاً اجازت کوئی نہیں۔ تو کسی عیسائی نو یا انہاں دے یار ایک روٹین نو دیکھ دویا بندہ اوہ طریقہ اختیار کر کے تے انہاں دی عیداں دیاں مبارکاں دیون لگ ونجے، غیر مسلماں دے تہواراں دیاں جیڑے انہاں دے مذہبی تہوار انہاں دی انہاں نو مبارکاں دے تو گویا اے بھی انہاں دے نال ایک قسم دی حمایت ہے کہ ہاں تساں منے دے پے ہو خوشی، میں بھی تواڈے نال ہاں، تانوں میں بھی شاباش پہ رہندا ہاں۔ اور اے چونکہ ایک شرکیہ عقیدے دی بنیاد اور کفریہ عقیدے دی بنیاد دیتے ہے کہ وہ عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا سمجھیں، تو اس حساب نال گویا اے ایک شرکیہ عقیدے دی اور کفریہ عقیدے دی حمایت بن دی ہے۔ تو اس واسطے اسلام نے ایسے تمام معاملات تو منع کیتا ہے جیرے معاملات اسلام تو علاوہ دوجے مذاہب دے عبادات والے معاملات ہون، تو انہاں معاملات دے اندر شرکت بھی نہیں کرنی، انہاں معاملات دے اندر انہاں دی حمایت بھی نہیں کرنی، اور انہاں نو اس معاملے دی کوئی مبارک وغیرہ بھی نہیں دیونی۔